نہیں جانتا زمانہ عظمت صدیق دے نہیں جانتا زمانہ عظمت صدیق دے پوچھو رسول پاک تو قیمت صدیق دے نہیں جانتا زمانہ عظمت صدیق دے پوچھو رسول پاک تو قیمت صدیق دے نہیں جانتا زمانہ عظمت صدیق دے کہ سب کچھ نثار کیتا جھٹی سوئی بھی نہیں سب کچھ نثار کیتا جھٹی سوئی بھی نہیں اسلام لوگ دو پہ ضرورت صدیق دے اسلام لوگ دو پہ ضرورت صدیق دے نہیں جاننا زمانہ عظمت صدیق دے نہیں جاننا زمانہ عظمت صدیق